بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار وأنا أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأنا أشهد أن محمدًا عبده ورسوله إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب الميزان قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات
بل احیاء ولکن لا تشعرون۔ اور نہ تسی مردہ تصور کرو انہاں لوکاں نو جیڑے راہ خدا دے اندر شہید کر دیتے گئے، بلکہ او زندہ نے لیکن توانو اونا دی زندگی دا شعور نہیں۔ صدق اللہ مولانا العظیم و صدق رسولہ النبی الکریم۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔ علی دا پیارا تے فاطمہ دا چین، علی دا پیارا تے فاطمہ دا چین، ویڑے وچ نانے نال کھیڑدا حسین۔ علی دا پیارا تے فاطمہ دا چین، ویڑے وچ نانے نال کھیڑدا حسین۔ حسین پیدا ہوئے زہرا خوشیاں منائیاں نے، گھڑیاں چاواں دیاں رب نے وکھائیاں نے۔ حسین پیدا ہوئے زہرا خوشیاں منائیاں نے، گھڑیاں چاواں دیاں رب نے وکھائیاں نے۔ ویڑے وچ پین ایک ویرے نو کھڑاندی اے، ویڑے وچ پین ایک ویرے نو کھڑاندی اے، ویڑے وچ نانے نال کھیڑدا حسین۔ علی دا پیارا تے فاطمہ دا چین، ویڑے وچ نانے نال کھیڑدا حسین۔ حسین پیدا ہوئے زہرا خوشیاں منائیاں نے، گھڑیاں چاواں دیاں رب نے وکھائیاں نے۔ چاواں نال ویر نو کھڈاندی ایک بھیݨ، ویڑے وچ نانے نال کھیڑدا حسین۔ علی دا پیارا تے فاطمہ دا چین، ویڑے وچ نانے نال کھیڑدا حسین۔ رب نے حسین دے رتبے ودائے نے، عظمت حسین دے جھنڈے لہرائے نے۔ رب نے حسین دے رتبے ودائے نے، عظمت حسین دے جھنڈے لہرائے نے۔ حسین دے دیوان آندی، حسین دے دیوان آندی لگی ہوئی لینے، ویڑے وچ نانے نال کھیڑدا حسین۔ حسین میری اکھیاں دی ٹھنڈ نال چین، حسین میری اکھیاں دی ٹھنڈ نال چین۔ میں حسین وچوں میرے چوں حسین، میں حسین وچوں میرے چوں حسین۔ اللہ دی سو ساڈے مدنی دائے کہنے، اللہ دی سو ساڈے مدنی دائے کہنے، ویڑے وچ نانے نال کھیڑدا حسین۔ علی دا پیارا تے فاطمہ دا چین، ویڑے وچ نانے نال کھیڑدا حسین۔ سائیں دے نواسیاں نو لکھا سلام لکھا، عالی مقام لکھا، صبح تے شام لکھا۔ سائیں دے نواسیاں نو لکھا سلام لکھا،
عالی مقام لکھا صبح تے شام لکھا بچڑا قرار داتے جایا بطول دائے نانے دے نقشے والا جانی رسول دائے بچڑا قرار داتے جایا بطول دائے نانے دے نقشے والا جانی رسول دائے خود ہی نبی نے جس دا رکھیا ہے نام لکھا عالی مقام لکھا صبح تے شام لکھا سائیں دے نواسے آنو لکھا سلام لکھا عالی مقام لکھا صبح تے شام لکھا آیتاں دی لوری دے وے آیتاں دی لوری دے وے جھولا جلان دی زارا آیتاں دی لوری دے وے جھولا جلان دی زارا دودوی جنانو وضو کر کے پیلان دی زارا کڈا شہزادے آتے مادہ انعام لکھا عالی مقام لکھا صبح تے شام لکھا سائیں دے نواسے آنو لکھا سلام لکھا عالی مقام لکھا صبح تے شام لکھا زہرا دی گودی اندر نازاں دے نال پلیا زہرا دی گودی اندر نازاں دے نال پلیا کربل دی گرمی کیویں نازک بدن نو تلیا سر تے اٹھائے سارے دکھڑے علام لکھا عالی مقام لکھا صبح تے شام لکھا سائیں دے نواسے آنو لکھا سلام لکھا عالی مقام لکھا صبح تے شام لکھا پھلا تو سونے چہرے خون چرنگین ہو گئے پھلا تو سونے چہرے خون چرنگین ہو گئے خون چرنگین ہو کے زیر زمین ہو گئے قاتل تے لام لکھا برے انجام لکھا عالی مقام لکھا صبح تے شام لکھا سائیں دے نواسے آنو لکھا سلام لکھا عالی مقام لکھا صبح تے شام لکھا کٹ گئے 72 پاویں مائیاں نہ باہر آئیاں کٹ گئے 72 پاویں مائیاں نہ باہر آئیاں کٹ گئے 72 پاویں مائیاں نہ باہر آئیاں خیمے دے اندر رہیاں ہن جو زہرا جائیاں خیمے دے اندر رہیاں ہن جو زہرا جائیاں بی بی دے وال کھل گئے جھوٹے الزام لکھا عالی مقام لکھا صبح تے شام لکھا سائیں دے نواسے آنو لکھا سلام لکھا عالی مقام لکھا صبح تے شام لکھا چھوڑی نماز تے نام تسبیح تلاوت سیدہ چھوڑی نماز تے نام تسبیح تلاوت سیدہ ذکر الہی اندر پائی شہادت سیدہ ریاضو باتے رب دا کلام لکھا ریاضو باتے جاری رب دا کلام لکھا عالی مقام لکھا صبح تے شام لکھا سائیں دے نواسے آنو سائیں دے نواسے آنو لکھا سلام لکھا عالی مقام لکھا صبح تے شام لکھا واجب الاحترام بزرگوں اور دوستوں قابل قدر قابل صد احترام میری معززات مکرمات اسلامی روحانی پردہ نشین ماؤں اور بہنوں ہر قسم دی حمد و ثنا اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی ذات ببرکت واسطے درود و سلام آقا دو جہاں سرور کون و مکان امام الانبیاء خطیب الانبیاء آمینہ دے لال پیکر حسن و جمال ساری کائنات دے سردار صاحب شرف و کمال نبی التوبہ و نبی الرحمہ جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ و بالا واسطے حضرات ذی وقار اللہ رب العالمین دا کروڑوں بار شکر ہے کہ جس مالک نے سانو اس گئے گزرے دور دے اندر اس مادی اور پرفتن دور دے اندر اپنے گھر دی حاضری نصیب فرمائی ہے اللہ رب العالمین دے کولوں درد دل نہ دعا ہے
کہ اللہ ساڈا اس مقام تے جمع ہونا اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرما کے ساڈے واسطے ذریعہ نجات بنائے، کامیابی دا سبب بنائے۔ حضرات عزیز وقار، محرم الحرام دا مہینہ جاری و ساری ہے۔ محرم الحرام دا مہینہ اسلامی سال دا پہلا مہینہ ہے۔ اسلامی سال دی ابتدا محرم تو ہوندی ہے اور اسلامی سال دی انتہا ذوالحج تو ہوندی ہے۔ حضرات عزیز وقار، ذوالحج دے اندر بھی اللہ دے پیاریاں نے اللہ دے دین دی خاطر شہادتاں پائیاں، پھر محرم دے اندر بھی اللہ دے پیاریاں نے اللہ دے دین دی خاطر شہادتاں پائیاں، یعنی سال دے ابتدا دے اندر بھی شہادتاں اور سال دے انتہا دے اندر بھی شہادتاں۔ ذوالحج دے اندر دماد پیغمبر سیدنا حضرت عثمان ابن عفان نو بڑی بے دردی دان ظالمہ نے شہید کیتا۔ یکم محرم نو سیدنا حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ جامع شہادت نوش کر گئے۔ اسی طرح محرم الحرام دے اندر ایک بہت بڑا سانحہ رونما ہویا ہے، مسلمانوں نو بہت بڑا نقصان ہویا ہے، اور یہ سانحہ عظیم سانحہ ہے جس دے اندر نواسہ رسول جگر گوشہ فاطمہ بطول سیدنا حضرت حسین ابن علی رضی اللہ تعالی عنہ نو 10 محرم دی تاریخ نو میدان کربلا دے اندر بے یارو مددگار کر کے بڑی بے دردی دے نال ظالمہ نے شہید کیتا۔ حضرات عزیز وقار، بعض لوگوں دے ذہن اندر ایک خیال ہے کہ اہل حدیث نبی پاک دے اہل بیت نو نہیں مان دے، حالانکہ انہاں دا یہ دعویٰ بے بنیاد ہے اور انہاں دا یہ دعویٰ بلا دلیل ہے اور جھوٹا ہے اور من گھڑت ہے۔ وہ دی وجہ ہے کہ اسی الحمدللہ اہل بیت نال پیار کرنے والے، اہل بیت نال محبت کرنے والے اور اہل بیت دی محبت نو اپنے ایمان دا حصہ سمجھنے والے، حضرات عزیز وقار ذرا غور کر دے جانا، اسی تے اس پتھر نو بھی سلام کرنے ہاں، اسی اس درخت نو بھی سلام کرنے ہاں، اسی اس پودے نو بھی سلام کرنے ہاں، اسی زمین دے اس ٹکڑے نو بھی سلام کرنے ہاں جدی نسبت نبی پاک علیہ السلام دے نال ہے، جس پتھر دا تعلق نبی پاک دے نال ہے، جس درخت دی جس لکڑی دی نسبت نبی پاک والے، اسی تے اس درخت دا اس پتھر دا بھی احترام کرنے ہاں۔ حضرات عزیز وقار، سیدنا حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ ایک دن حجر اسود دا بوسہ لین لگے، تے بوسہ لے کے نا تے حجر اسود نو مخاطب کر کے کہن لگے، اوہ حجر اسود، میں جاننا تو ایک پتھر ہے، نہ تو نفع دا مالک ہے نہ تو نقصان دا مالک ہے، میں تینوں اس واسطے بوسے دینا، میں تینوں اس واسطے چمنا وا، میں تیرے نال اس واسطے پیار کرنا وا، میں تیرا احترام اس واسطے کرنا وا کیونکہ نبی پاک نے تیرے بوسے لئے نے، نبی پاک نے تینوں چمے آئے۔ حضرات عزیز وقار، اس پتھر دا تے اسی احترام کریے، اس پتھر دا تے اسی احترام کریے جنہوں نبی پاک نے چمے آئے اور جدی نسبت نبی پاک والے، لیکن انہاں صحابہ اکرام نال بغض رکھیے کہ جنہ دا تعلق نبی پاک دے نال ہے، انہاں اہل بیت نال بغض رکھیے کہ جنہ دا تعلق نبی پاک دے نال ہے، جنہ دی نسبت نبی پاک والے۔ حضرات عزیز وقار، کیویں ہو سکدا ہے؟ حضرات عزیز وقار، جویں 1,24,000 صحابہ ساڈے ایمان دا جوز ہے، انہاں دی محبت
صحابہ دا پیار ساڑے ایمان دا حصہ ہے، اسی طرح اہل بیت دی محبت، اہل بیت دا پیار جڑا ہے یہ بھی ساڑے ایمان دا حصہ ہے، بلکہ تمام صحابہ دے نالوں اہل بیت دی شان زیادہ ہے، اہل بیت دا مقام زیادہ ہے۔ اے میں نہیں کہہ رہا، حضرات زیوکار خود آمینہ دے لال علیہ السلام نے ارشاد فرمایا۔ آئیے ذرا غور کرتے جانا، حضرات زیوکار اہل بیت دی شان، اہل بیت دا مقام کیے۔ میرے اور تیرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پاک پیغمبر علیہ السلام دے کول نجران دے عیسائی آئے، نجران دے عیسائی آکے میرے پیغمبر نو کہندے نے، آندے نے سونیا اسی تواڈے نال مبالغہ کرنا چاہنے ہاں، جدوں مبالغہ کرانگے پتہ لگ جائے گا حق کدھر ہے تے باطل کدھر ہے، جھوٹ کدھر ہے تے سچ کدھر ہے۔ اے عیسائی کہن لگے تسی اپنے کولوں ہی نبوت دا دعویٰ کر لیا ہے، لہذا اسی تواڈے نال مبالغہ کرنا چاہنے ہاں۔ حضرات زیوکار جدوں انہاں نے مبالغے دی گل کیتی نا، آسمان تو اللہ ذوالجلال والاکرام نے اپنا قرآن نازل فرما دیتا ہے۔ اللہ فرماندے نے فَقُلْ تَعَالَوْا نَدْعُ أَبْنَاءَكُمْ نَدْعُ أَبْنَاءَنَا وَأَبْنَاءَكُمْ دعا رسول اللہ صلی اللہ علیہ وسلم علیاً وفاطمةً وحسناً وحسیناً فقال اللہم ہؤلاء اہل بیتی۔ حضرات زیوکار بات ذہن نشین کر لیا جے کہ اہل بیت دے اندر سب تو پہلے بندے دیاں اپنیاں بیویاں ہویا کر دیاں نے۔ جڑا بندہ نبی پاک دیاں ازواج مطہرات نو اہل بیت وچ نہیں ماندا، سمجھو کہ او اہل بیت دی شان نو نہیں ماندا، او اہل بیت دا منکر ہے، کیونکہ نبی پاک دیاں بیویاں اہل بیت وچ سب تو پہلے شامل نے۔ لیکن جناب حسن تے حضرت حسن و حسین، جناب حضرت علی المرتضی تے حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہ، انہاں چاراں نو میرے پاک پیغمبر علیہ السلام نے بھی اہل بیت وچ شامل کیتا ہے۔ اور کیویں کیتا ہے؟ جدوں مبالغے دی آیت نازل ہوندی ہے، اللہ فرماندے نے سونیا عیسائیاں نے مبالغے دی دعوت دیتی ہے، سونیا او اپنے بیٹے لے کے آن گے، سونیا تسی اپنے بیٹے لے کے جانا ہے، سونیا او اپنے اہل و عیال نو لے کے آن گے، تسی اپنے اہل و عیال نو لے کے جانا ہے۔ ہن میرے پیارے پیغمبر علیہ السلام مبالغے واسطے اپنیاں بیویاں نو نہیں لے کے گئے، اپنیاں دیگر بیٹیاں نو نہیں لے کے گئے۔ میرے پیارے پیغمبر علیہ السلام مبالغے واسطے آپ نے کنہ دا انتخاب کیتا؟ میرے پاک پیغمبر علیہ السلام نے سرخ رنگ دی چادر اوڑی ہے۔ میرے آقا علیہ السلام نے اپنے جسد اطہر دے ہوتے سر دے ہوتے چادر اوڑی ہے۔ آقا فرماندے نے میرا علی کتھے وے؟ حضرت علی المرتضی چل دیاں آ گئے۔ میرے آقا نے اس چادر دے تھلے شیر خدا حیدر قرار حضرت علی المرتضی نو بٹھا لے آئے۔ پھر میرے آقا فرماندے نے وفاطمةً میری بیٹی فاطمہ کتھے وے؟ فاطمہ چل دی آ جاندی ہے۔ میرے آقا نے اپنی بیٹی فاطمہ نو بھی اپنی چادر دے تھلے چھپا لے آئے۔ آقا فرماندے نے حسنین کریمین کتھے نے؟ یہ دونوں میرے پیارے پیغمبر دے نواسے چل دیاں آئے۔ میرے آقا نے اپنی چادر دے تھلے انہاں نو چھپا لے آئے۔ حضرات زیوکار ہے جڑے چادر دے تھلے آ گئے نے نا، انہاں نو 5 دن پاک کیا جاندا ہے۔ حضرات میں 5 دن پاک دا انکار نہیں کردا، میں 5 دن پاک دی شان عظمت نو سلام کرنا وا۔ حضرات زیوکار 5 دن پاک دے پیراں دی خاک میری اکھاں دا سرما ہے، لیکن بعض دوستاں نے کہا صرف 5 تن ہی پاک نے باقی پاک نہیں۔ لیکن میرا تے میری جماعت دا عقیدہ اے وے جویں اے 5 تن پاک نے باقی تن جڑے نے او بھی پاک نے، جنہاں دا تعلق میرے مصطفیٰ دے نال ہے اور جنہاں نے حالت ایمان اندر میرے مصطفیٰ دا دیدار کیتا او سارے پاک نے۔ یعنی میرا ایمان اے وے 1,44,000 صحابہ سارے دے سارے جنتی نے۔ حضرات زیوکار اے 5 تن نے، اے بھی پاک نے، انہاں دی شان اللہ ذوالجلال نے انوکھی بنائی ہے۔ میرے پیارے پیغمبر علیہ السلام نے چادر دے تلے چھپا کے آپ نے آسمان وال منہ کر
لے آئے تے میرے پاک پیغمبر علیہ السلام کی فرماندے نے اللہم ہاؤلائی اہل بیتی اللہ تو آکھے اسی اپنے اہل بیت نو لے کے چلا جا اپنے اہل و عیال نو لے کے چلا جا اللہ اے میری فاطمہ ہے اے میرا علی ہے اے میرے حسنین کریمین نے اللہ اے میرے اہل بیت نے حضرات زیوکار بیٹی ہے بیٹی دے شوہر نو تے بیٹی دیاں بیٹیاں نو اللہ دے نبی نے اپنے اہل بیت وچ شامل کر لے آئے تے شان کی ہے اللہ دے پاک پیغمبر علیہ السلام قرآن دی آیت پڑھدے نے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا اللہ فرماندے نے اللہ نے ارادہ کر لے آئے کہ اللہ اہل بیت نو نجاست تو پاک کر دوے انہاں نو پاکیزہ بنا دوے حضرات زیوکار کنی شان ہے اور جس چادر دیاں قسمہ اللہ نے یا ایوہ المزمل کہہ کے اٹھائیاں یا ایوہ المدثر کہہ کے اٹھائیاں اس چادر دے تھلے اللہ دے نبی نے اپنے نواسیاں نو بٹھا لے آئے اپنی بیٹی نو تے اپنے دماد نو بٹھا لے آئے حضرات زیوکار کوئی شان تھوڑی نہیں ایک مقام تھوڑا نہیں آئیے نا ذرا غور کر دے جانا توجہ فرمان دے جانا حضرات زیوکار میرے پاک پیغمبر علیہ السلام ایک دن مکے تے مدینے دے درمیان کھڑے نے صحابہ دا جمع غفیر ہے میرے پاک پیغمبر علیہ السلام کھڑے ہو کے خطبہ ارشاد فرمان دے نے میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دے نے لوگو میں بھی تواڈے ورگوں ایک انسان ہاں کی پتہ ہے میں کدوں دنیا تو چلے جانا ہے میرے آقا فرماندے نے میں تواڈے اندر دو چیزاں چھڑ کے جا رہا ہاں اے اہل بیت دی شان عظمت ہے آقا فرماندے نے میں تواڈے اندر دو چیزاں چھڑ کے جا رہا ہاں ایک اللہ دا قرآن ہے تے ایک میرے اہل بیت ہے میرے آقا فرماندے نے جب تک انہاں دوواں نال پیار کردے رہو گے کدے گمراہ بھی نہیں ہوو گے تے کدے مشکلاں دے اندر بھی نہیں پھنسو گے میرے آقا فرماندے نے رب دے قرآن نال بھی پیار کرنا ہے تے میرے اہل بیت نال بھی پیار کرنا ہے حضرات زیوکار پتہ ہے لگدا ہے اہل بیت دا بڑا مقام ہے اہل بیت دی بڑی شان ہے بلکہ میرے آقا فرماندے نے میں تانوں اللہ دا واسطہ دے کے آنا اہل بیت نال پیار کریا جے اے 3 مرتبہ میرے مصطفیٰ نے فرمایا میں تانوں اللہ دا واسطہ دے کے آنا میرے اہل بیت دا خیال کریا جے میرے اہل بیت دا خیال کریا جے یعنی اس اہل بیت تو مراد حضرت فاطمہ حضرت علی تے حضرت حسنین کریمین نے حضرات زیوکار آئیے ذرا غور کر دے جانا میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا میرے آقا فرماندے نے میں نو اس ذات دی قسم ہے جدے قبضہ قدرت دے اندر میں محمد دی جان ہے میرے آقا فرماندے نے جڑا بندہ میرے اہل بیت نال بغض رکھدا ہے او بندہ دوزخ اندر جائے گا اور بات واضح ہو گئی جڑا اہل بیت نال پیار نہیں کردا جڑا اہل بیت دے معاملے اندر اپنے دل نو تنگ کردا ہے اور اہل بیت نال بغض رکھدا ہے میرے مصطفیٰ نے فرما دیتا ہے کہ او جہنم اندر جائے گا او دوزخی ٹولہ ہے او جہنمی ٹولہ ہے جڑا اہل بیت نال پیار نہیں کردا جڑا اہل بیت نال پیار محبت نہیں کردا حضرات زیوکار میرا موضوع اے نہیں وگرنہ میں اہل بیت دی شان عظمت بیان کردا حضرات زیوکار میں شان بیان کرنی ہے حضرت حسن و حسین دی تے میں شہادت بیان کرنی ہے حضرت حسین ابن علی رضی اللہ تعالی عنہ دی آئیے نظرہ غور کر دے جانا توجہ فرمان دے جانا حضرات زیوکار حضرت حسین نو جڑے عزاز ملے نے سب تو پہلا حضرت حسین تو 8 حدیثاں مروی نے یعنی 8 روایتاں حضرت حسین نے روایت کیتیاں نے اور اے 8 دیاں 8 روایتاں ہی سندن صحیح نے اے ضعیف روایتاں نہیں حضرت حسین ابن علی رضی اللہ تعالی عنہ تو 8 روایتاں نقل کیتیاں گئیاں نے حضرات زیوکار اس تو بعد شان کی ملیا مقام کی ملیا اے حسن تے حسین نے نبی دے نواسے نے انہاں دی ماں فاطمہ ہے جڑی جنتی عورتاں دی سردار ہے ماں فاطمہ ہے جدے متعلق میرے آقا نے فرمایا فاطمہ بیضہ تو منی میری فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے میری فاطمہ میرے جسم دا حصہ ہے جن
جنہیں میری فاطمہ نو ستایا انہیں میں محمد نو ستایا حسن و حسین دی ماں فاطمہ ہے تے باپ علی ہے جدے متعلق میرے آقا نے فرمایا علی تو دنیا تے بھی میرا ویر ہے قیامت والے دن بھی میرا ویر ہوئے گا حضرات ذی وقار حسن و حسین دی شان انی تھوڑی ہے ماں فاطمہ باپ علی حیدر قرار شیر خدا حضرات ذی وقار اس تو بعد پھر غور کر دے جانا حضرت حسن و حسین دے نانا آمنہ دے لال نے ساری کائنات دے سردار نے جنہ دا نام محمد صلی اللہ علیہ وسلم تے نانی کون ہے نانی دا نام سیدہ خدیجہ ہے تے سیدہ خدیجہ دے نال میرے مصطفیٰ نو کنا پیار ہے حضرات میرے آقا علیہ السلام نو جدوں بھی کوئی دکھ آوندا یا میرے نبی نو کوئی خوشی مل دی ہے میرے آقا علیہ السلام اودوں ہی خدیجہ نو یاد کر کے رو پیندے تے میرے آقا فرماندے خدیجہ دیاں اینیاں میرے نال محبتاں نے اینیاں وفاواں نے خدیجہ دیاں محبتاں نو کدے پلایا نہیں جا سکدا خدیجہ نو کدے فراموش نہیں کیتا جا سکدا یعنی نانا آمنہ دے لال نے تے نانی سیدہ خدیجہ رضی اللہ تعالی عنہ اور پھر میرے حسن و حسین نو شان کی ملی ہے حضرات ذی وقار حضرت حسن پیدا ہوئے حضرت علی المرتضیٰ نے اپنے بیٹے حسن دا نام حرب رکھے آئے میرے پیارے پیغمبر نو پتہ لگ گیا میری بیٹی دے گھر بچہ پیدا ہوئے آئے اللہ نے مینوں نواسا دیتا ہے آقا خوشی نال اپنی بیٹی دے گھر آئے میرے آقا فرماندے نے بچہ مینوں وکھاؤ تے صحیح نہ حضرات ذی وقار بچہ میرے آقا نے ویکھے آئے اور گڑتی بھی میرے مصطفیٰ نے حضرت حسن نو دیتی ہے میرے آقا فرماندے نے علی اپنے بیٹے دا نام کی رکھے آئی حضرت علی آندے نے سونیا میں اے دا نام حرب رکھے آئے میرے آقا فرماندے نے اے حرب نہیں حرب تے سختی دا نام ہویا کردہ اے حرب نہیں اے تے میرا حسن ہے حضرت ذی وقار پھر حضرت حسین پیدا ہوئے پھر حضرت علی نے نام حرب رکھے آئے میرے آقا آئے آقا فرماندے نے بچہ مینوں پکڑاؤ بچہ لے آندہ گیا ہے آقا نے انج بازوਆਂ تے اٹھایا ہے میرے آقا نے گڑتی دے دیتی ہے تے میرے آقا فرماندے نے علی بچے دا نام کی رکھے آئے علی آندے نے سونیا حرب رکھے آئے میرے آقا فرماندے نے اے حرب نہیں اے تے میرا حسین ہے اے دا نام میں حسین رکھ دیتا ہے حضرات ذی وقار پھر شان کی ملیا مقام کی ملے آئے انہا دوواں نواسیاں دا عقیقہ خود میرے مصطفیٰ نے کیتا ہے دوواں دی طرف دو دو دمبے میرے مصطفیٰ نے ذبح کیتے نے کنہ پیار اور جنہ چاہ بندہ اپنیاں بیٹیاں دا کردہ ہے میرے آقا اونا چاہ اپنیاں نواسیاں دا کرن ڈے نے اپنیاں دوتریاں دا کرن ڈے نے میرے نبی نے نام کنی محبت نہ رکھے اور میرے مصطفیٰ نے پھر خود انہا دا عقیقہ کیتا دو دو دمبے میرے مصطفیٰ نے دوواں دی طرفوں عقیقہ کر دیتا ہے حضرات ذی وقار ذرا شانہ سن دے جانا عظمتاں سن دے جانا حسنین کریمین دیاں حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نو فرماندے نے میں نبی پاک علیہ السلام دے نال چل دیاں ایک دن حضرت فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ دے گھر داخل ہویا آمنہ دے لال علیہ السلام فرماندے نے نی میری پیاری بیٹی فاطمہ بچہ کتھے وے یعنی حضرت حسن کتھے وے حضرت فاطمہ نے گل نہ سنی تھوڑی دیر تو بعد نا بچہ روندہ ہویا میرے مصطفیٰ علیہ السلام وال دوڑدہ ہویا آرے آئے میرے آقا نے اپنے نواسے نو روندیاں ویکھیا جگان دے پیر علیہ السلام جلدی نال میرے آقا نے اپنے نواسے دا بوسا لے آئے میرے آقا نے اپنے سینے نہ لا لے آئے حضرات ذی وقار جس مصطفیٰ نے اپنے نواسے نو سینے نہ لایا ہے جس مصطفیٰ نے اپنے نواسے نال پیار کیتا ہے بوسا لے آئے میدان کربلا دے اندر اس نواسے نو شہید کر دیتا جاندہ ہے حضرات ذی وقار بڑی بے دردی دے نال شہید کر دیتا گیا ہے میرے پاک پیغمبر علیہ السلام پھر دعا کر دینے اللہ میں اپنے انہا نواسیاں دے نال پیار کرنا وہاں اللہ تمہیں انہا دے نال پیار کر اللہ جیڑا انہا دوہاں نال پیار کرے تو اللہ انہا دے نال بھی پیار فرما یعنی میرے آقا دعا کرن دے نے
اللہ اے میرے نواسے مینوں بڑے پیارے نے، اللہ تو بھی انہاں نوں اپنا محبوب بنا لا، تے جیڑا انہاں نوں اپنا محبوب بنائے اللہ تو انہاں نوں بھی اپنا محبوب بنا لا۔ اے شان اے مقام حضرت حسنین کریمین دا۔ حضرت زیوکار حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے، نبی پاک علیہ السلام نے فرمایا حسنین کریمین دنیا تے میرے دو پھول نے۔ او کنے ظالم لوگ نے حضرت زیوکار جنہاں نے انہاں پھلاں نوں مسل کے رکھ دیتا ہے، انہاں کوفیاں لا یوفیاں نے عراق دے اندر حضرت زیوکار کربلا دے اندر انہاں دوواں نبی دیاں پھلاں نوں مسل کے رکھ دیتا ہے۔ اور جنہاں نوں میرے مصطفیٰ پھل کہن اور جنہاں دے نال میرے مصطفیٰ پیار کرن، اور ظالماں نے انہاں نوں بے دردی دے نال شہید کر دیتا ہے۔ وہ کیویں فلاح پا سکدے نے، وہ کیویں کامیاب ہو سکدے نے جنہاں نے میرے مصطفیٰ دیاں پھلاں نوں روند کے رکھ دیتا ہے۔ آئیے نا ذرا غور کر دے جانا، توجہ کر دے جانا۔ حضرت لالا بن مرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے، ایک دن نبی پاک علیہ السلام نے حضرت حسین نو اپنے سینے نہ لایا ہے۔ آقا فرماندے نے، حسین منی و انا حسین، میں حسین وچوں حسین میرے وچوں۔ تے آقا فرماندے نے میرا حسین تے میرے نواسیاں دے وچوں ایک نواسا ہے۔ حضرت زیوکار ایتھے ہی بس نہیں، شان کی ملیا، مقام کی ملیا۔ میرے پاک پیغمبر علیہ السلام دا ایک صحابی ہے، نام انہاں دا حضرت حذیفہ بن یمان رضی اللہ تعالی عنہ۔ اور اے حذیفہ بن یمان نبی پاک دے رازدان نے۔ نبی پاک جڑی گل کسے نال نہ کر سکدے آپ حضرت حذیفہ بن یمان نال کر دے، یعنی نبی پاک دے رازدان نے۔ نبی پاک علیہ السلام دیاں گلاں سن دے نے اور پھر اگے کسے نو دس دے نہیں۔ نبی پاک علیہ السلام اکھاں بند کر کے اے تے اعتبار کر دے نے۔ حضرت زیوکار حضرت حذیفہ بن یمان ایک دن مغرب تو پہلا اپنی ماں دے کول بیٹھے نے، تے ماں کہندی ہے بیٹا حذیفہ کدی نبی پاک نال ملاقات کیتی ہو کہ نہیں؟ حضرت حذیفہ آندے نے اماں جی کئی دن گزر گئے نے، نبی پاک نال میری ملاقات نہیں ہو سکدی۔ تے ماں غصے اندر آ جاندی ہے، ماں اپنے بیٹے نو آندی ہے بیٹا حذیفہ تو کیوں نہیں نبی پاک نال ملاقات کردا؟ جا چلا جا نالے مغرب دی نماز پڑھیا تے نالے نبی پاک نال ملاقات کر کے آ، تے نبی پاک دے کولوں اپنے واسطے بھی دعا کروا لیں تے میرے واسطے بھی دعا کروا لیں۔ حضرت زیوکار حضرت حذیفہ بن یمان چل دیاں مسجد نبوی دے اندر تشریف لا کے آوندے نے۔ میرے آقا علیہ السلام نماز مغرب پڑھاندے نے، حضرت حذیفہ میرے نبی دے پیچھے نماز پڑھدے نے۔ نماز تو میرے آقا فارغ ہوندے نے، حضرت حذیفہ پچھلیاں صفاں تے جا کے بیٹھ جاندے نے۔ نبی پاک نفل و نوافل پڑھدے پئے نے۔ حضرت حذیفہ دا ذہن ایسی نبی پاک فارغ ہون گے، میں نبی پاک دے کول جاواں گا، جا کے عرض کراں گا سونیا میری ماں واسطے دعا کر دو، اللہ میری ماں نو معاف کر دوے، مینوں بھی اللہ معاف کر دوے، میرے واسطے بھی دعا کر دو۔ حضرت حذیفہ جا کے پچھلیاں صفاں تے بیٹھ جاندے نے۔ نبی پاک نفل پڑھ رہے نے، نفل اینے زیادہ پڑھے حتیٰ کہ عشاء دی نماز دا ٹائم ہو جاندا ہے، لیکن حضرت حذیفہ پیچھے ہی بیٹھے نے، اٹھ کے گئے نہیں، پیچھے بیٹھے نے تاکہ نبی پاک فارغ ہون گے، میں نبی پاک دے کولوں دعا کروا کے جاواں گا۔ عشاء دی نماز دا ٹائم ہو گیا، صحابہ نماز پڑھن واسطے آ رہے نے۔ نبی پاک علیہ السلام نے عشاء دی نماز پڑھائی۔ عشاء دی نماز تو بعد میرے پاک پیغمبر علیہ السلام فارغ ہو کے اپنے گھر وال روانہ ہو جاندے نے، تے حضرت حذیفہ رضی اللہ تعالی عنہ تھوڑا جہا فاصلہ رکھ کے نبی پاک دے پیچھے پیچھے جا رہے نے۔ اور کنیاں نصیباں والا کنیاں قسمتاں والا او بندہ ہے جڑا نبی پاک دیاں پیراں تے پیر رکھدا چلدا جا رہا ہے۔ اگے اگے میری سرکار جا رہی ہے، پیچھے پیچھے میرے پاک پیغمبر علیہ السلام دا پروانہ دیوانہ جا رہا ہے۔ چل دیاں نا اجے حضرت حذیفہ کچھ بولے نہیں، میرے نبی نو انج محسوس ہویا جویں کوئی میرے پیچھے آ رہا ہے۔ میرے آقا انج واپس مڑ کے ویکھ دے نے، آقا فرماندے نے مینوں لگدا ہے جویں تو حذیفہ ہے، اللہ تینوں بھی معاف کر دوے تے اللہ
تیری ماں نو بھی معاف کر دوے اللہ تیرے تے بھی رحم کر دوے تے اللہ تیری ماں تے بھی رحم کر دوے حضرات ذی وقار حضرت حذیفہ نے اجے کیا بھی نہیں نبی پاک نے بغیر کہن تو ہی دعا کر دیتی حضرت حذیفہ کہنے سونیا میں حذیفہ ہی ہاں تے حذیفہ مڑ پیندے نے آقا فرماندے نے حذیفہ میرے پیچھے پیچھے آ رہا سی ہن واپس مڑ گیا ہے حضرت حذیفہ کہنے لگے سونیا دعا کروانی سی تساں بغیر کہن تو ہی دعا کر دیتی ہے لہذا میرا مقصد ختم ہو گیا ہے تے میں واپس چل لاواں میرے آقا فرماندے نے حذیفہ جائی نا گل سن کے جائی حضرت حذیفہ میرے پیغمبر دے قریب آ کے کھڑے ہو جاندے نے آقا فرماندے نے میں تینوں ایک گل سنان لگا واں اللہ دا ایک فرشتہ ہے وہ کدے بھی زمین تے نہیں آیا انہوں زمین تے آن دی کدے بھی اجازت نہیں ملی وہ اللہ دے کولوں عرضہ کردہ ہے اللہ منو زمین تے جان دی اجازت دے میں تیرے نبی نو سلام کر کے آنا ہے حضرات اسی کنے خوش نصیباں اسی کنیاں نصیباں والے ہیں اور ساڈا پیرو مرشد ہوئے ساڈا ہادی ہوئے ساڈا رہنما ہوئے ساڈا رہبر ہوئے حضرات ذی وقار جنوں سلام کرنے واسطے آسمان تو نوری ہوندے نے حضرات ذی وقار اسی اس نبی دی امتاں اس پیغمبر دی امتاں حضرات ذی وقار میرے آقا فرماندے نے اللہ ذوالجلال نے انہوں اجازت دے دیتی ہے جا میرے نبی نو سلام کر کے آ تے جاندہ جاندہ میرا ایک پیغام بھی لے جائیں اوہ اللہ ذوالجلال فرماندے نے میرے فرشتے میرے نبی دے کول چلنا تے تو ہے ہی ہے تو میرا ایک میسج لے جا میرا ایک سنیرا لے جا فرشتہ کہنے لگا اللہ کیڑا میسج لے کے جانا ہے حضرات ذی وقار آقا فرماندے نے اللہ ذوالجلال والاکرام نے خوشخبری دیتی ہے اللہ نے فرشتیاں میرے نبی نو جا کے خوشخبری دے دیں سونیا اللہ ذوالجلال نے تیری بیٹی فاطمہ نو جنتی عورتاں دی سردار بنا دیتا ہے تے تیرے نواسے حسن و حسین نو جنتی نوجوانہ دے سردار بنا دیتا ہے حضرات ذی وقار دیکھو آسمان تو وہی آ رہی ہے میرے دوستوں میرے بزرگوں آج کوئی بندہ ایک گل یقین نال نہیں کہہ سکتا کہ میں جنتی ہاں لیکن میرے دوستوں میرے بزرگوں وہی والی زبان چو گل نکلی ہے کہ حضرت حسین حضرت حسن دنیا تے چل دے پھر دے جنتی نے وہ صرف جنتی ہی نہیں بلکہ جنتیاں دے سردار بنا دیتا ہے اللہ نے نوجوان جنتیاں دی سرداری عطا کیتی ہے تے حسن و حسین نو عطا کیتی ہے میں کیوں نہ حسن نہ پیار کراں میں کیوں نہ حسین نہ پیار کراں میں کیوں نہ حسنین کریمین نال اپنی محبتاں نچھاور کراں آئیے ذرا غور کر دے جانا توجہ فرمان دے جانا میرے پاک پیغمبر علیہ السلام ایک دن منبر تے کھڑے نے این خطبہ دے رہے نے تے میرے آقا نے حضرت حسن نو اپنے سینے نہ لایا ہوئے آئے تے میرے آقا لوکاں وال مخاطب کر کے آندے نے لوکو اے میرا بیٹا سردار اے میرا بیٹا سید اے جڑا میرا بیٹا ہے نا یہ دی وجہ تو اللہ مسلمانہ دیاں دو بڑیاں جماعتاں وچ صلح کروا دوے گا مسلمانہ دیاں دو جماعتاں آپس وچ لڑن گیاں تے میرا بیٹا حسن انہاں دی صلح کروا دوے گا اے پشین گوئی ہے میرے مصطفیٰ علیہ السلام دی آخر دے اندر میں اس پشین گوئی دے بارے دساں گا کہ کیویں پشین گوئی پوری ہوئی حضرات ذی وقار سے طرح میرے پاک پیغمبر علیہ السلام خطبہ دے رہے نے جمعہ دا خطبہ ہے آقا بازو نصیحت کرن رہے نے انج سامنے میرے نبی دیاں نظراں پیندیاں نے حضرت حسن تے حضرت حسین دو ننے منے بچے نے انہاں نے سرخ رنگ دے چوغے پائے ہوئے نے سرخ رنگ دے لمبے لمبے کمیز پائے ہوئے نے انج میرے آقا ویکھ دے نے اے اپنیاں کمیزاں وچ اٹک کے زمین تے گر جاندے نے میرے آقا نو اپنیاں نواسیاں نال اینا پیار ہے اینی محبت ہے میرے آقا جمعہ دا خطبہ چھڑ دیندے نے جمعہ دا خطبہ چھوڑ دیندے نے آقا منبر تو نیچے اتر دے نے میرے آقا صحابہ دیاں صفاں کٹ کے دور دے اگے جا رہے نے صفاں چیر دیاں خود میرے آقا نے اپنے نواسیاں نو جا کے
زمین تے بہ کے اپنے نواسیاں نو اٹھا لے آئے، ایک نو دائیں اٹھایا ایک نو بائیں اٹھایا، تے میرے آقا پھر منبر تے آ جاندے نے، تے میرے آقا منبر تے آ کے قرآن دی آیت پڑھدے نے۔ آقا فرماندے نے اللہ نے سج کے آیا ایھا الذین آمنوا لا تلہکم اموالکم ولا اولادکم عن ذکر اللہ۔ آقا فرماندے نے اللہ نے سچ آکھے آئے، مال تے بندے دی اولاد بندے واسطے ازمائش ہوندی ہے۔ آقا فرماندے نے ویکھو نا میرے اے بیٹے نے اے آ رہے نے، انہاں دا گرنا میرے کو برداشت نہیں ہویا، تے میں انہاں نو منبر تو نیچے اتر کے میں خطبہ چھوڑ دیتا، میں فرض چھوڑ دیتا، میں واعظ و نصیحت چھوڑ دیتی، تے میں اپنے نواسیاں نو سینے نہ لا لیا۔ حضرات زیوکار او کنے ظالم لوگ نے او جنہ نواسیاں نو میرے مصطفیٰ نے زمین تے گرنا برداشت نہ کیتا، او انہاں نو میدان کربلا دے اندر بے دردی نال شہید کر دیتا گیا۔ حضرات زیوکار آئیے ذرا غور کر دے جانا انہاں میرے مصطفیٰ علیہ السلام دے نواسیاں دی شان کی ہے، مقام کی ہے۔ آئیے ذرا غور کر دے جانا میرے پاک پیغمبر علیہ السلام عشاء دی نماز پڑھان واسطے آئے نے۔ حضرت عبداللہ بن شداد رضی اللہ تعالی عنہ اس روایت دے راوی نے میرے آقا نماز عشاء پڑھان واسطے مسجد دے اندر آئے، آقا مسلے تے کھڑے نے، آقا نے تکبیر آکھیے، نماز اللہ دے نبی قیام تو رکوع اندر جاندے نے، رکوع تو سجدے اندر جاندے نے، تے میرے آقا جدو سجدے اندر گئے میرے پاک پیغمبر علیہ السلام دا نواسا حضرت حسین آیا، میرے پاک پیغمبر علیہ السلام دی کمر تے چڑھ جاندا ہے، کمر تے بیٹھ کے کھیلنا شروع کر دیندا ہے، تے میرے پاک پیغمبر علیہ السلام نے سجدے وچوں سر نہیں اٹھایا، میرے آقا نے سجدہ لمبا کر دیتا ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام دا ایک صحابی جیڑا ہے انہیں سجدے وچوں سر اٹھایا، کہندا میں سوچیا ایسا نہ ہوئے نبی پاک علیہ السلام نو کوئی نقصان پہنچ گیا ہوئے جڑا اپنے سجدے وچوں سر نہیں اٹھایا۔ صحابی بیان کر دینے میں جدوں ویکھیا تے آپ دی کمر دے ہوتے حضرت حسین کھیلن ڈے نے، اور نبی پاک نے اپنے نواسے واسطے سجدہ لمبا کر دیتا، حالانکہ اے جڑا سجدہ ہے نا اے نماز دا اہم رکن ہے، اور اے دے اندر بندے دی رب نال ملاقات ہوندی ہے، تے حالت سجدہ دے اندر میرے مصطفیٰ علیہ السلام دی کمر دے ہوتے نواسا سوار ہو گیا، میرے نبی نے سجدہ ہی لمبا کر دیتا اپنے نواسے واسطے۔ حضرات زیوکار میرے آقا نماز تو فارغ ہوئے، آقا فرماندے نے میں اس واسطے اپنا سر سجدے وچوں نہیں اٹھایا کتے میرے نواسے دا دل نہ ٹوٹ جائے، اے میرے کمر تے کھیلن دے آئے، میں سر اٹھاواں گا اے زمین تے گر جائے گا کتے میرے نواسے دا دل نہ ٹوٹ جائے۔ حضرات زیوکار انی محبت اینا پیار میرے مصطفیٰ نو اپنے نواسے آندے نال، اسی طرح حضرت جابر رضی اللہ تعالیٰ نو بیان کر دینے کہ جگان دے پیر رب دے حبیب علیہ السلام ایک سفر تے جا رہے نے، رستے اندر جا کے خیمے پا لے نے، میرے پاک پیغمبر علیہ السلام اپنی بیٹی سیدہ فاطمہ دے خیمے دے بار بیٹھے نے، اندروں رون دی آواز ہوندی ہے، بچے رون ڈے نے، میرے آقا دوڑ کے خیمے دے اندر ہوندے نے، آقا فرماندے نے بیٹی فاطمہ گل کی ہے انہاں بچیاں نو کنے روایا ہے، میرے بیٹیاں نو کنے پریشان کیتا ہے، تے سیدہ فاطمہ فرماندی ہے سونیا بچے پیاسے نے تے گھر وچ پانی دا ایک تمکا بھی موجود کوئی نہیں، میرے آقا علیہ السلام نے برتن پھڑے آئے، میرے آقا پورے مجمع اندر جاندے نے، لوکاں کولوں پانی منگ دے پھر دے نے اپنے نواسیاں واسطے، اوہ محبت کنی ہے پیار کننا ہے۔ حالانکہ میرے نبی کسے صحابی نو بھی کہہ سکتے سن جا پانی تلاش کر کے لے کے آ، لیکن میرے نبی نے برتن پھڑے آئے، خود میرے آقا علیہ السلام پانی تلاش کر دے پھر دے نے، آقا پانی لب دے پھر دے نے، پانی نہ ملیا کسے دے کو پانی دا قطرہ نہ ملیا، پر بچے جیڑے نے مسلسل روئی جا رہے نے، میرے آقا نے پہلے حضرت حسن اٹھایا اپنے سینے نہ لایا، بچہ پیاس دی وجہ تو بلک دائے پیا، میرے پاک پیغمبر علیہ السلام دے کولوں بچے دا ترسنا، بچے دا پانی تو ترسنا ویکھیا نہ گیا، بلکنا ویکھیا نہ گیا، میرے نبی نے اپنی زبان مبارک جیڑی ہے اپنے نواسے دے منہ وچ پا دیتی ہے،
نواسا زبان چوسدا ہے تے چپ کر جاندا ہے۔ اسی طرح میرے آقا نے دوسرے بیٹے نو بلایا، آقا نے او دے منہ دے اندر بھی اپنی زبان پا دیتی ہے، زبان چوسدا ہے تے او بھی خاموش ہو جاندا ہے۔ حضرات ذی وقار میرے پاک پیغمبر علیہ السلام دی او زبان جدے نال لگن والا لابے دہن انیاں برکتاں والا ہے، او حضرت ابو بکر دی اڈی تے لگے سپ دا زہر ختم ہو جاندا ہے، او حضرت علی دیاں اکھاں تے لگے او اکھاں دی بیماری ختم ہو جاندی ہے، او جناب حضرت جابر دی ہانڈی وچ پوے، جابر دے کول 1400-1500 فوجی کھانا کھا جاندے نے، کھانا مکدا ہی نہیں انیاں برکتاں والا ہے۔ حضرت عبداللہ بن عتیق رضی اللہ تعالی عنہ دی پنڈلی ٹوٹ جاندی ہے، آقا علیہ السلام نے انج کر کے لابے دہن کڈے آئے، پنڈلی دے نال لایا، پنڈلی جوڑ جاندی ہے۔ حضرت عبداللہ بن عتیق فرماندے نے ساری زندگی کدے میرے پنڈلی نو درد تک محسوس نہ ہویا۔ حضرات ذی وقار انیاں برکتاں والا لابے دہن میرے پاک پیغمبر اسلام دے نواسے چوسن ڈے نے، او کیڑا لابے دہن ہے، لب لگیاں پیڑاں گئیاں نے، لب لگیاں پیڑاں مکیاں نے، لب لگیاں پیڑاں مکیاں نے، جوڑ گئیاں ہڈیاں ٹوٹیاں نے، جوڑ گئیاں ہڈیاں ٹوٹیاں نے، کیا باتر دیاں واشانہ بدر منیر دیاں، کیا شانہ بدر منیر دیاں، او دے قدماں دی مٹی تو پگوارا، او دے قدماں دی مٹی تو پگوارا، خالی پگ نہیں میں سارا ہی جگوارا، خالی پگ نہیں میں سارا ہی جگوارا، کیا عظمتاں شیماں دے ویر دیاں، کیا عظمتاں شیماں دے ویر دیاں، واشانہ شیماں دے ویر دیاں، کیا باتاں بدر منیر دیاں، بس ایہو شیر میں پڑھدا جاں، بس ایہو شیر میں پڑھدا جاں، سونے رب نو راضی کردا جاں، ایہو پڑھدا پڑھدا مر جاواں، ایہو پڑھدا پڑھدا مر جاواں، لوکی کرن گلاں میری اخیر دیاں، واشانہ بدر منیر دیاں، کیا باتاں بدر منیر دیاں۔ حضرات ذی وقار حضرت حسن و حسین دے منہ دے اندر میرے پاک پیغمبر علیہ السلام نے اپنی زبان مبارک پا دیتی ہے۔ حضرات ذی وقار تھے بس نہیں، کیا شانہ کیا عظمتاں اللہ ذوالجلال والاکرام نے میرے پاک پیغمبر علیہ السلام دے نواسیاں نو عطا کیتیاں۔ آقا فرماندے نے جس دنیا کائنات دے اندر جس کسے بندے نے میرے حسن و حسین نواسیاں نو ستایا، گویا کہ انہیں میں محمد نو ستایا، جنہیں میں محمد نو ستایا انہیں عرشاں والے رب نو ستایا۔ حضرات ذی وقار آقا فرماندے نے اے میرے نواسے جنتی شہزادیاں دے سردار نے، اور اے دنیا تے میرے مہک دے ہوئے پھول نے۔ حضرات ذی وقار حضرت حسین ابن علی رضی اللہ تعالی عنہ دی شہادت جڑی ہے او کس طرح ہوئی ہے اور اے دے پیچھے پس منظر کی ہے، ذرا غور کر دے جانا۔ حضرت عثمان جدوں شہید ہوئے نا، حضرت عثمان دی شہادت تو بعد مسلمانہ دیاں دو جماعتاں بن گئیاں، ایک جماعت دے امیر حضرت علی بن گئے تے دوسری جماعت دے امیر معاویہ بن جاندے نے، اور غلط فہمی دی بنا تے دوواں جماعتاں دیاں آپس وچ جنگاں ہوئیاں، اور انہاں جنگاں وچ حضرات ذی وقار ہزاراں دی تعداد اندر مسلمان شہید ہو گئے۔ ہن ایک کوئی بندہ فتویٰ نہیں لا سکدا کہ انہاں دے وچوں ایک جماعت کفر دی ہے اور ایک مسلمانہ دی ہے۔ کیوں فتویٰ نہیں لگ سکدا؟ کیونکہ ناطق وحی نے خود میرے مصطفیٰ نے انہاں دوواں جماعتاں نو مسلمانہ دیاں جماعتاں کیا ہے۔ میرے آقا علیہ السلام نے فرمایا سی نا کہ میرا اے حسن بیٹا جیڑا ہے مسلمانہ دیاں دو جماعتاں آپس وچ لڑن گیاں تے میرا اے بیٹا انہاں دی صلح کروا دوے گا۔
یعنی خود میرے نبی نے انہاں جماعتاں نو مسلماناں دیاں جماعتاں قرار دیتا ہے۔ حضرات زیوکار حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ دے ساتھی شہید ہوئے، حضرت امیر معاویہ دے ساتھی بھی شہید ہوئے۔ امیر معاویہ دے ساتھی کہن لگے علی دیاں ساتھیاں نو اسی دفن نہیں کرن دینا، اسی دور جا کے جنگلاں وچ سٹ دینا۔ حضرت امیر معاویہ کہن لگے جویں ایمان وچ میں برابر ہاں اوویں میرا علی برابر ہے، ساڈا ایمان دا تے کوئی کفر دا رولا نہیں، اے اسلام تے کفر دی جنگ نہیں بلکہ اے غلط فہمی دی بنا تے جنگاں ہو رہیاں نے، اے لڑائیاں ہو رہیاں نے، جویں او ایمان وچ پختہ نے اوویں اسی ایمان وچ پختہ واں۔ حضرات زیوکار میرے پاک پیغمبر علیہ السلام دے اے دوواں نواسے کیویں شہید کیتے گئے؟ حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ دے جڑے ساتھی نے اے بے وفائی کر دیندے نے۔ حضرت زیوکار اے جناب حضرت علی المرتضی نو شہید کر دیندے نے۔ حضرت علی المرتضی فجر دی نماز پڑھن واسطے فجر دی نماز پڑھان واسطے کوفے دی جامعہ مسجد وچ جا رہے نے۔ انہاں کوفیاں نے خنجراں نو زہر دیاں پاناں لائیاں نے تے حضرت علی تے حملہ کیتا ہے، حضرت امیر معاویہ تے بھی کیتا پر حضرت امیر معاویہ بچ جاندے نے، لیکن حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ شہید ہو جاندے نے۔ حضرت علی دی شہادت تو بعد حضرت حسن انہاں دی مسند تے بہ جاندے نے۔ حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ بھی امیر معاویہ دے نال لڑائیاں کر دے رہے نے، لیکن حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ کہن لگے میں حضرت امیر معاویہ نال صلح کرنا چاہنا وا، لیکن جڑے حضرت حسن دے ساتھی نے نا کہن لگے حسن تو ڈردا کیوں ہے، صلح کیوں کرنی ہے، اسی تیرے نال ہاں، جتھے تیرا پسینہ ڈگے گا اسی خون دیاں ندیاں بہا دواں گے، اسی اپنا خون بہا دواں گے، پریشان نہ ہو، اسی لڑن واسطے نکلاں گے۔ حضرت حسن کہن لگے تساں میرے نال بے وفائی کرنی ہے، کہن لگے نہیں بے وفائی کر دے، حتیٰ کہ ہوئی گل ہوئی این جنگ دے موقع تے حضرات زیوکار انہاں نے بے وفائی کی تھی۔ حضرت حسن رضی اللہ تعالی عنہ امیر معاویہ دے قبضے اندر دین دا انہاں نے پروگرام بنا لے آئے۔ حضرت حسن نو پتہ لگ جاندا ہے، حضرت حسن رضی اللہ تعالی عنہ نے صلح واسطے امیر معاویہ نو خط لکھ دیتا ہے۔ حضرت حسن کہن لگے جنہاں نے میرے باپ نال وفا نہیں کیتی او میرے باپ دے جڑے ساتھی نے او میرے نال بھی وفا نہیں کرن گے، لہذا میں صلح کر لینا وا۔ حضرت زیوکار صلح واسطے خط لکھیا، اترو امیر معاویہ نے صلح دی پیشکش نو قبول کر لے آئے تے امیر معاویہ رضی اللہ تعالی عنہ نے ایک بلیک چیک جاری کر دیتا ہے۔ دنیا کائنات دے سب تو پہلا بلیک چیک جاری کیتا تے حضرت امیر معاویہ نے کیتا۔ بلیک چیک دا مطلب ہے کہ جدے تے سین کیتے جان لیکن رقم نہ لکھی جائے، اپنی مرضی دی رقم لکھی جائے۔ حضرت امیر معاویہ نے بلیک چیک جاری کیتا، حسن ایس بلیک چیک دے ہوتے تو جیڑیاں شرطہ رکھے گا صلح واسطے میں اس ساریاں شرطہ بغیر سنن تو منن واسطے تیار ہاں۔ جدوں کاغذ حضرت حسن دے کول آیا حضرت حسن نے شرطہ لکھ دتیاں نے تے پہلی شرط کی لکھی ہے، حضرت حسن فرماندے نے کہ انج کر میں تیرے حق وچ دستبردار ہو جانا وا، لیکن سالانہ 1 لاکھ روپیہ میرے خاندان دا خرچہ تانوں اٹھانا پوے گا۔ تے دوسرے نمبر تے شرط یہ لکھی ہے کہ جویں حکومت حضرت ابو بکر نے کیتی ہے، حضرت عمر نے کیتی ہے، حکومت اویں کرنی ہے۔ تیسرے نمبر تے گل لکھ دیتی ہے کہ قرآن تے حدیث دے مطابق حکومت کرنی ہے۔ حضرات زیوکار اسی طرح چوتھی وصیت اور چوتھی شرط اے رکھی ہے میں تیرے نال صلح کر لواں پر تو میرے باپ دے شیعہ نو تے میرے شیعہ نو کچھ نہیں کہیں گا، انہاں تے ساڈے نال بے وفائیاں کیتیاں نے پر اساں انہاں نال بے وفائیاں نہیں کرنیاں، میرے باپ دے ساتھیاں نو تے میرے ساتھیاں نو تو کچھ نہیں کہیں گا۔ حضرات زیوکار حضرت امیر معاویہ صلح واسطے تیار ہو جاندے نے۔ امیر معاویہ کوفے دی جامعہ مسجد دے اندر آئے، حضرت حسن نیچے بہ جاندے نے، امیر معاویہ نو منبر تے بٹھا دیتا ہے۔ حضرت حسن نے لوکاں دے سامنے امیر معاویہ دے ہاتھ تے بیعت کر لئی ہے، لیکن انہاں ظالماں نو بڑا غصہ چڑھیا، اے کہن لگے انہیں ساڈی
گل تو بغیر ہی صلح کر لئیے. انہاں ظالماں نے حضرت حسن نو بھی شہید کر دیتا ہے. حضرت زیوکار حضرت حسن نو زہر دیاں پانا لا کے خنجر مار کے شہید کر دیتا ہے. امیر معاویہ سن 40 ہجری دے اندر حضرت زیوکار خلافت دے عہدے تے فیضیاب ہوندے نے. 20 سال تک خلافت سنبھالے رکھ دے نے. حضرت حسین نے انہاں دی بیعت کر لئی ہے تے حضرت حسین مدینے اندر چلے جاندے نے. پہلا کوفے اندر سی چونکہ ہن کوفے دی خلافت جڑی ہے امیر معاویہ کول آ گئی ہے. حضرت حسین ابن علی مدینے چلے جاندے نے. حضرت زیوکار سن 60 ہجری دے اندر امیر معاویہ بھی فوت ہو جاندے نے. امیر معاویہ دی جگہ تے انہاں دا بیٹا یزید بہ جاندا ہے تے یزید دے جڑے گورنر نے نا او مدینے پہنچ جاندے نے تے حضرت حسین نو آندے نے حسین یزید دے نام دی بیعت کر لے. حضرت حسین کہندے نے مینوں سوچن واسطے ٹائم دتا جائے. اجے مینوں ہنے ہی پتہ لگیا ہے کہ حضرت امیر معاویہ فوت ہوئے نے. میں تے اس سے صدمے چوں جے باہر نہیں نکلیا کہ تسی یزید دے نام دی بیعت لین واسطے آ گئے ہو. میں اجے بیعت نہیں کرنی, مینوں ایک رات دا ٹائم دتا جائے. حضرت زیوکار ایک رات دا ٹائم ملیا ہے. میرا حسین راتوں رات مدینہ چھڑ دیندا ہے کیونکہ انہاں نے یزید دے ہاتھ بیعت کرن تو انکار کر دیتا ہے. مدینہ چھڑ دیتا ہے تے حضرت حسین مکے والا آ جاندے نے. حضرت حسین مکے والے سفر شروع کر دینے. ادھروں کوفے والے او حضرت علی دے شیعہ او حضرت حسن دے ساتھی انہاں نو پتہ لگیا حسین نے یزید دی بیعت تو انکار کر دیتا ہے. انہاں نے خط لکھنے شروع کر دیتے. حضرت حسین کو خط آ رہے نے. ایک خط نہیں, دو نہیں, بلکہ ایک روایت چاہتا ہے 18,000 خط لکھیا. ایک چاہتا ہے کہ 12,000 خط لکھیا. خطاں دیاں بوریاں حضرت حسین کو آ گئیاں نے اور خط دا مضمون ایک کوئی ہے, حسین ساڈے کول آ جا, اسی تینوں اپنا امیر بنا لینے ہاں, اسی تینوں اپنا خلیفہ مقرر کر دینے ہاں. اسی بھی یزید دی بیعت نہیں کرنی, اسا تیرے حق تے بیعت کرانگے. اسی تیرے باپ دے ساتھی, تیرے ویر حسن دے ساتھی, اسی تیرے حق تے بیعت کرانگے. اسی تینوں اپنا امیر بناوانگے, تینوں اپنا امام بناوانگے. حضرت زیوکار حضرت حسین ابن علی تیار ہو جاندے نے کوفے جان واسطے. چل دیاں مکے پہنچ جاندے نے. حضرت زیوکار کچھ عرصہ مکے رہندے نے. 8 ذوالحج نو جدوں مسلمان حج کرن واسطے جاندے نے حضرت حسین نے کوفے جان دیاں تیاریاں کر لیاں نے. حضرت عبداللہ بن عباس آئے نے. حضرت حسین نو آندے نے حسین کوفے نہ جائیں, جنہاں نے تیرے باپ نال وفا نہ کیتی, جنہاں نے تیرے ویر نال وفا نہ کیتی, او تیرے نال وفا نہیں کرنگے, کوفے نہ جائیں. حضرت حسین آندے نے اے ویکھو خطاں دیاں بوریاں بھریاں پیاں نے, میں کوفے جانا ہی جانا ہے. حضرت عبداللہ بن عباس فرماندے نے حسین جے تو جانا ہی جانا ہے پھر میری پشین گوئی نوٹ کر لے, میں تیری داڑھی نو خون رنگین ویکھ رہا وا. اوے نبی دیا نواسیا, نبی دیا دوتریا, میں تیری داڑھی نو خون رنگین ویکھ رہا وا. حضرت زیوکار حضرت حسین ابن علی نے پہلا اپنا قاصد مسلم بن عقیل نو کوفے بھیجیا ہے تاکہ حالات دا پتہ لگے. جدوں مسلم بن عقیل کوفے پہنچدے نے, کوفے والے نے سمجھیا حسین آ گیا. انہاں بڑی محبت کیتی. ایک دن پہلے دن 32,000 شیعہ نے حضرت مسلم بن عقیل دے ہاتھ تے بیعت کیتی ہے. مرن جیندیاں قسماں اٹھا لیاں نے. حضرت زیوکار انہاں دیاں تلواراں جڑیاں نے او حضرت مسلم بن عقیل دے نال نے. ادھروں یزید نو پتہ لگیا کوفے دے حالات خراب نے, انہیں گورنر چینج کیتا تے عبداللہ ابن زیاد نو گورنر بنا کے کوفے بھیج دیتا ہے. عبیداللہ ابن زیاد جدو گورنر بن کے کوفے آیا نا, انہیں اج مڑاسا مارے آئے. لوکاں نے سمجھیا پتہ نہیں حسین آ گیا ہے. اے 32,000 شیعہ جنہاں نے مسلم بن عقیل دے ہاتھ تے بیعت کیتی سی, اے سارے آ گئے نے. آندے نے حسین آ گیا ہے, نبی دا دوترا تے نواسا آ گیا ہے. انج کر کے عبیداللہ ابن زیاد نے پلو ہٹایا نا, چہرہ ننگا کیتا, تلوار جڑی لہرائی ہے, کہن لگا کون ہے جڑا مسلم دے ہاتھ تے بیعت کرن والا ہے. حضرت زیوکار بے وفا سارے پیچھے ہر جاندے نے. 32,000 وچوں 3200 رہ جاندا ہے. مسلم بن عقیل کوفے دیاں گلیاں اندر بے یارو مددگار پھرن دے آئے, کوئی پوچھن والا نہیں. عشاء دی
دی نماز دا ٹائم ہوندا ہے حضرت مسلم بن عقیل نماز پڑھان واسطے اگے جاندے نے پیچھے 32 کوفی نے تے جدوں سلام پھیریا 32 دے وچوں ایک وی کوفی نظر نہ آیا سارے ہی سنگتاں توڑ کے چلے جاندے نے سارے ہی ساتھ چھوڑ کے چلے جاندے نے ادھر 32,000 نوجوان نے تے ادھر کنے نے عبید اللہ ابن زیاد نال صرف 18 سپاہی نے تے انہاں کول بھی تلواراں انہاں کول بھی تلواراں لیکن اے ایمان دے اینے کمزور نے اے اینے بے وفا کوفی لا یوفی نے انہاں نے 18 سپاہیاں نو ویکھیا تے حضرت مسلم بن عقیل دا ساتھ چھڑ دیتا حتیٰ کہ میں گل مکدی مکا دیواں انہاں ظالماں نے حضرت مسلم بن عقیل نو شہید کر دیتا ہے مسلم بن عقیل دے 2 بچے نے انہاں بچیاں نو بھی شہید کر دیتا ہے مسلم بن عقیل دیاں شہادتاں دا پتہ حضرت حسین نو لگ گیا ہے حضرت زیوکار حضرت حسین واپس مڑن واسطے تیار ہوندے نے تے مسلم بن عقیل دے بھائی کہن لگے اوے حسین ویر ساڈا مریا ہے تے اساں بدلہ لین تو بغیر واپس نہیں جانا ساڈا ویر شہید ہو گیا ہے اساں بدلہ لے کے جانا ہے حضرت حسین بھی چل پے ایک کل 72 آدمی نے انہاں وچ عورتاں بھی نے انہاں وچ بچے بھی نے نوجوان بھی نے چل دیاں 10 محرم نو ایک قافلہ کربلا وچ پہنچ جاندا ہے ادھروں 10,000 دا لشکر لے کے ابن زیاد آ گیا ہے ابن زیاد کہن لگا حسین ان شہید ہون واسطے تیار ہو جان تے حضرت حسین ابن علی آندے نے اوے ابن زیاد میرے سامنے کیوں آیا ہے کہن لگا تیرے نال لڑن واسطے آیا ہاں حضرت حسین آندے نے اوے ظالمو آپ ہی مینوں بلایا جے تے آپ ہی بلا کے میرے نال بے وفائیاں شروع کر دیتیاں جے آپ ہی بلا کے تے میرے نال بے وفائیاں والے کام کر دے ہو پے حضرت زیوکار ابن زیاد کہن لگا گلاں تیریاں ٹھیک نے پر اساں تینوں شہید کر دینا ہے حضرت حسین ابن علی آندے نے مجھے کوفہ والو مسافر نہ سمجھو میں آیا نہیں ہوں بلایا گیا ہوں اے کوفہ والو میں آپ نہیں آیا بلکہ تساں ہی مینوں خط پا کے بلایا ہے اے ویکھو خطاں دے ڈھیر لگے نے حضرت حسین آندے نے مجھے کوفہ والو مسافر نہ سمجھو میں آیا نہیں ہوں بلایا گیا ہوں میں مہمان بنا کر ستایا گیا ہوں میں مہمان بنا کر ستایا گیا ہوں میں رویا نہیں ہوں رلایا گیا ہوں خدا جان کیسی ہے یہ میزبانی 72 پیاسوں کا ہے بند پانی خدا جان کیسی ہے یہ میزبانی 72 پیاسوں کا ہے بند پانی کہ نہر فرات پہ پہرے لگے ہیں میں کوثر کا مالک بنایا گیا ہوں مجھے کوفہ والو مسافر نہ سمجھو میں آیا نہیں ہوں بلایا گیا ہوں ہے بابا علی ماں میری فاطمہ ہے بابا علی ماں میری فاطمہ ہے میں بائی حسن کا نانا خیر الورا ہے میرے کوفہ والو مراتب تو سمجھو میرے کوفہ والو مراتب تو سمجھو نواسا محمد
بنایا گیا ہو، مجھے کوفہ والو مسافر نہ سمجھو، میں آیا نہیں ہوں بلایا گیا ہو، جو جھکتا ہے سر بارگاہ الہ میں وہی سر قلم ہو گیا کربلا میں، بہشت بری میں مکان بن رہے ہیں، بہشت بری میں مکان بن رہے ہیں، میں اجڑا نہیں ہوں بسایا گیا ہوں۔ کہنے لگے حسین گلہ تیریاں ساریاں ٹھیک نے پر اسا تینوں ہن واپس نہیں جان دینا۔ حضرت حسین کہنے لگے میریاں شرطاں مان لو، یا مینوں واپس جا لین دو، یا مینوں اسلامی سرحد تے جا لین دو، یا مینوں یزید نال ملاقات کر لین دو، یزید جو کہے گا میں مان لواں گا۔ کہنے لگے تیریاں تینے شرطاں سانوں نامنظور نے، اسا تینوں ایتھوں واپس نہیں جان دینا۔ حضرات ذیوکار حتیٰ کہ حضرت حسین ابن علی اور انہاں دے جناب پورے خاندان نو اس میدان کربلا دے اندر 11 بجے قافلہ کربلا وچ پہنچیا، 1:30 بجے اے سارا قافلہ جڑا اے خون اندر لت پت کربلا وچ پہ آئے۔ حضرات ذیوکار اے جناب اتنی گھڑی دے اندر اتنے ٹائم دے اندر اے سارا قافلہ جڑا اے لٹ پٹ جاندا ہے۔ حضرت حسین ابن علی رضی اللہ تعالی عنہ دے نواس، حضرت حسین ابن علی رضی اللہ تعالی عنہ بیٹے اور بیٹیاں، اسی طرح حضرت حسن دے بیٹے بیٹیاں حضرات ذیوکار اس میدان کربلا دے اندر شہید کر دیتے گئے۔ اور حضرت حسین ابن علی آخر تک لڑتے رہے، پہلا گھوڑے تے سوار ہو کے لڑتے رہے۔ حضرات ذیوکار انہاں ظالماں دے وچوں 6 اگے اوندے نے، انہاں 6 دے وچوں ایک نے گھوڑے دیاں لتاں کٹیاں، گھوڑے نو شہید کیتا۔ حضرت حسین ابن علی زمین تے گرے، اس ظالم نے حضرت حسین ابن علی دا دایاں بازو کر دیتا۔ حضرت حسین نے بائیں ہاتھ وچ تلوار پھڑن دی کوشش کیتی، وہ بھی کاٹ دیتا گیا۔ حضرت حسین ابن علی انج بازوؤں تو محروم نے۔ حضرت حسین ابن علی کھڑے نے، ایک ظالم پچھوں آیا، انہیں نیزہ ماریا جڑا آر پار ہو جاندہ ہے۔ حضرت حسین ابن علی زمین تے گر جاندے نے۔ حضرت ذیوکار ایک ہور اگے آیا، انہیں نیزہ ماریا۔ حضرت حسین ابن علی جام شہادت نوش کر جاندے نے، اور 45 زخم، ایک روایت میں چاہندہ ہے 33 زخم، ایک روایت چاہندہ ہے 45 زخم جڑے نے وہ تلواراں دے نیزیاں تے حضرت حسین ابن علی دے جسم تے لگے۔ لیکن پامردی دے نال، دلیری دے نال، بہادری دے نال، اے دلیری اے بہادری حضرات ذیوکار شجاعت میرے حسین نو ورثے اندر میرے مصطفیٰ کو ملی ہے۔ حضرات ذیوکار اپنے باپ علی کو ملی ہے۔ حضرت حسین ابن علی لڑدے رہے لیکن باطل دے سامنے اپنا سر جھکانا برداشت نہ کیتا۔ حضرت حسین ابن علی شہید کر دیتے گئے۔ انہاں ظالمانوں پھر بھی چین نہ آیا۔ ایک ظالم شمر بے ایمان اگے آیا، انہیں تلوار دے نال حضرت حسین دا سر تن تو جدا کر دیتا ہے اور ایک تھال وچ رکھے آئے۔ تھال چرا کے ابن زیاد دے کو لے کے گئے نے۔ ابن زیاد دے سامنے حضرت حسین ابن علی دا سر رکھیا گیا۔ حضرات ذیوکار او سر جس سر دے ہوتے میرے نبی بوسے دیندے رہے، او وال جنہ والا نال میرے نبی کھیلتے رہے، جنہ زلفاں دے اندر میرے نبی اپنے ہاتھ پا کے کھیلتے رہے، آج او زلفاں خون اندر لت پت نے۔ حضرات ذیوکار او چہرہ جس چہرے تے میرے نبی بوسے دیندے رہے، آج اس چہرے تے اتے خون لگے آئے، چہرہ نظر نہیں آ رہا۔ حضرات ذیوکار خون دا پریا ہویا چہرہ اٹھایا گیا، ابن زیاد ظالم دے سامنے رکھیا گیا۔ انہیں ایک چھڑی پھڑی ہے، حضرت حسین دے ہونٹاں تے ماردا ہے۔ ادھر حضرت نبی پاک علیہ السلام دا ایک صحابی زید بن ارقم کھڑے بیٹھے نے، انہاں ویکھیا چلا اٹھے، رو پے، چیخ مار کے آندے نے، اوے ظالماں انہاں ہونٹاں تے چھڑیاں مارنا ہے، میں اپنیاں انہاں اکھاں نال آپ ویکھیا ہے۔ نبی انہاں ہونٹاں تے بوسے دیا کر دے سی، نبی انہاں ہونٹاں نو چوسیا کر دے سی، نبی انہاں ہونٹاں نال پیار کریا کر دے سی۔ حضرات ذیوکار اے میرے مصطفیٰ دے آنگن دا پھول جڑا ہے اج میدان کربلا اندر مرجھا گیا ہے۔ حضرات ذیوکار انہاں ظالماں نے اس پھول نو مسل کے رکھ دیتا ہے۔ میرے حسین نے شہادت گوارا کر لی ہے، کنبہ قبیلہ ذبح کروانا گوارا کر لیا ہے، لیکن
میرے حسین نے باطل دے سامنے اپنا سر نہیں جھکایا اور صبر کیتا ہے۔ حضرات زیوکار میرے حسین نے میدان کربلا دے اندر جدو نواسے شہید ہو رہے نے، بیٹے شہید ہو رہے نے، میرے نبی دا نواسا حسین ابن علی خیمے اندر جاندے نے تے اپنی عورتاں نو جا کے آندے نے میرے شہادت تو بعد وین نہ کرے آجے، بعد ویلا نہ کرے آجے، بلکہ صبر کرے آجے۔ حضرات زیوکار صبر دی تلقین کیتی ہے، ماتم نہیں کیتا، گریبان چاک نہیں کیتا، اور میرے پیغمبر دے نواسے نے بے صبری دا مظاہرہ نہیں کیتا، بلکہ دلیری بہادری جرت نال اپنی جان قربان کر دیتی ہے۔ پر حضرت حسین ابن علی نے باطل دے سامنے اپنا سر نہیں جھکایا۔ حضرات زیوکار ایک بچی آئے بیمار کربلا جنہوں زین العابدین کیا جاندہ ہے، وہ اپنی پہن دے نال جا رہا ہے تے اے لوگ رو رہے نے، آہو بکا کرن ڈے نے، تے زین العابدین اپنی پہن نو کہنے لگے پہنا اے روندے کیوں نے، اے روندے کیوں نے؟ تے پہن دے بولی نہیں، نال چلن والا ایک بولیا کہنے لگا ہے تیرے باپ حسین نو رو رہے نے۔ تے زین العابدین دے اور تاریخی الفاظ نوٹ کرو۔ حضرات زیوکار زین العابدین فرمان لگے اگر یہ میرے باپ نو رو رہے نے تے میرے باپ نو شہید کی نہ کیتا ہے، خود ہی شہید کرنے والے، خود ہی میرے باپ نو رون والے، خود ہی میرے باپ نو شہید کرنے والے، خود ہی میرے باپ دا ماتم کرنے والے۔ حضرات زیوکار انہاں ظالماں نو بددعاواں لگیاں نے، امی عائشہ صدیقہ دیاں بددعاواں لگیاں نے، حضرت ام سلمہ دیاں۔ حضرات زیوکار انہاں ظالماں نے حضرت حسین ابن علی نو بے دردی نال شہید کر دیتا ہے۔ حضرات زیوکار لیکن حضرت حسین ابن علی نے صبر دا دامن نہیں چھڈیا اور پیغام کی دیتا۔ آئیے غور کرتے جانا آخری بات، کیتے کوفیاں ظلم ہزاراں شاہ گھبرایا نہیں، شاہ گھبرایا نہیں، کیتے کوفیاں ظلم ہزاراں شاہ گھبرایا نہیں، شاہ گھبرایا نہیں، لاشاں دیاں لگیاں کتاراں شاہ گھبرایا نہیں، شاہ گھبرایا نہیں۔ لکھ لکھ چٹیاں حسین نو بلا لیا، کوفیاں نے سید نو دھوکے وچ پا لیا، دغا کیتا بد کرداراں شاہ گھبرایا نہیں، شاہ گھبرایا نہیں، کیتے ظالم ظلم ہزاراں شاہ گھبرایا نہیں، شاہ گھبرایا نہیں۔ جس نو نبی نے لب اپنے چسائے ہیں، موڈیاں تے چاکے نانے لاڈ لڈائے ہیں، اور جس نو نبی نے لب اپنے چسائے ہیں، موڈیاں تے چاکے نانے لاڈ لڈائے ہیں، آج ریت گرم تے گزاراں شاہ گھبرایا نہیں، شاہ گھبرایا نہیں، کیتے کوفیاں ظلم ہزاراں شاہ گھبرایا نہیں، شاہ گھبرایا نہیں۔ اور جنہاں نے ظالماں نے شہید کیتا انہاں دا انجام دیکھ لو۔ حضرات زیوکار کچھ عرصے تو بعد ابن زیاد نو اور ایدے ساتھیاں نو بھی ایک بندے نے قتل کیتا اور انہاں دیاں لاشاں تو انہاں دے سر جدا کیتے گئے، انہاں نو مسجد میں لیا کے رکھیا گیا۔ لوکاں نے آپ ویکھیا ایک بہت بڑا ازدہا آیا، ایک بہت بڑا سانپ آیا، اور جنہاں ظالماں نے حضرت حسین تے ظلم کیتے سی انہاں دیا جناب نتھریاں وچ آ کے سپ داخل ہو جاندا ہے، انہاں دے منہ وچ آ کے سپ داخل ہو جاندا ہے۔ حضرات زیوکار اللہ ذوالجلال دے کولوں دعا ہے کہ اللہ ذوالجلال والاکرام سانو اہل بیت نال اور خصوصاً حسنین کریمین نال سچی محبت کرن دی توفیق عطا فرمائے۔ اللہ ذوالجلال والاکرام سانو تمام صحابہ دے نال اور خصوصاً اہل بیت نال محبت کرن دی توفیق عطا فرمائے۔ اللہ ساڈے دل دیاں بنجر زمیناں نو اہل بیت دی محبت نال آباد فرما، صحابہ اکرام دی محبت نال آباد فرما۔ اللہ دے کولوں دعا ہے اللہ ذوالجلال والاکرام عمل کرن دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔